الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا يعقلون وَلَوْ أَنَّهُمْ صَبَرُوا حَتَّى تَخْرُجَ إِلَيْهِمْ لَكَانَ خَيْرًا لَهُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 4 ربیع الثانی سن 1442 ہجری بمطابق 20 نومبر سن 2020 گستاخ رسول صلی اللہ علیہ وسلم کے انجام دے عنوان نال اج دا خطبہ جمعۃ المبارک معنون ہے۔ اسلام ایک ایسا شائستہ مذہب ہے اور پروقار مذہب ہے کہ کسے دی گستاخی اسلام اجازت نہیں دیندی، کسے دا دل مجروح ہوندا ہوئے ایسے نام لے کے بلان دی اسلام اجازت نہیں دیندا۔ انسانی ہدایت دی رہنمائی واسطے جو رب ذوالجلال والاکرام نے ایک ہدایت نامے دا چارٹ کتابچہ بھیجا ہے جس دا نام قرآن حکیم ہے اور جس دے مبلغ اعظم حضرت محمد الرسول اللہ نے صلی اللہ علیہ وسلم اس قرآن دی تعلیم میں ہے کہ وَلَا تَنَابَزُوا بِالْأَلْقَابِ، کہ الٹے الٹے نام لے کے آپس ایک دوجے نو نہ بلایا کرو، پٹھے پٹھے لقب دینے، فلانیاں او فلانیاں۔
بعض ایسے القاب ایسے نام آندے نے کہ نبی صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نو خود القاب دے کے بلایا. جس طرح صحابی دا نام عبد الرحمن ابن سخر ہے پر میرے مصطفیٰ نے انہوں ابو ہریرہ آکھیا ہے. صحابی دا نام علی المرتضیٰ ہے، میرے مصطفیٰ نے انہوں ابو تراب آکھیا ہے. صحابی دا نام حدیث وچ نہیں آیا، میرے مصطفیٰ نے انہوں ذل یدین آکھیا ہے، لمے لمے ہتھاں والا. اسماء بنت ابی بکر کہ جس نو میرے پاک پیغمبر نے ذوالنطاقین دا لقب دیتا ہے. آکھو گے جی یہ تے بڑی عجیب گل ہے، آپ نبی صلی اللہ علیہ وسلم نے القاب دیتے نے تے ایک پاسے سانو منع کیتا گیا ہے. ایک ہی گل ہے، وہی گل ہے کہ جیڑے لقب تو جیڑے پٹھے نام تو اگلا بندہ غصہ کردا ہے او دی دل آزاری ہوندی ہے، ایسا نام بلان دی اسلام اجازت نہیں دیندا. اونج تے پیار نال اگر اگلا بندہ غصہ نہیں کردا تے انہوں پیار نال بلاؤ اور اس نام دے اندر او دی عزت و وقار دی تجی نہ اڑائی جائے. اور جس نام دے اندر عزت و ناموس مجروح ہون دا خطرہ ہے ایسے نام بلان دی قرآن اور صاحب قرآن اجازت نہیں دیں دے. تو جدوں عام انسان دی دل آزاری دی قرآن اور صاحب قرآن اجازت نہیں دیں دے تے انسان بھی یوں ہوئے جو سارے انسانہ دا سردار ہے، جو سردار انبیاء ہے، جو حبیب خدا ہے، جو احمد مجتبی ہے، جو محمد مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم. سونے پیغمبر دی گستاخی دی اللہ کیویں اجازت دے سکتا ہے؟ چند لوگ حجرہ پیغمبر تے باہر کھڑے ہو کے نا تے باہروں ہی سونے پیغمبر نو آواز دیندے نے کہ یا محمد اخرج الینا، اے محمد صلی اللہ علیہ وسلم ذرا باہر نکلو نا حجرے وچوں ساڈی گل سنو. اللہ ذوالجلال والاکرام نے انہاں دی اصلاح بھی فرمائی اور گستاخ رسول دا انجام بھی بیان فرمایا. جو قرآن کریم دیاں 2 آیتاں میں پڑھیاں نے، سورت حجرات ہے، پارہ نمبر 26 ہے. فرمایا ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون. او لوکی جڑے حجریاں دے پچھے کھڑے ہو کے سونے پیغمبر نو آوازاں دیندے نے، ان الذین او بے شک او لوگ، ینادونکا اے میرے پیغمبر سونیا جڑے تینوں بلاندے نے، من وراء الحجرات حجریاں دے پیچھے کھڑے ہو کے جڑے تینوں بلاندے نے، اکثرهم لا یعقلون. سبحان اے اکثر عقل والے ہے ہی نہیں، انہاں وچوں اکثر بے عقل نے. اکثرهم لا یعقلون، اے بے عقل نے. میں پوچھنا جیڑا میرے پیغمبر سونے نو حجریوں باہر کھلو کے آواز دے وے او دے بارے تے میرا رب کہندا اے عقل والے ہی نہیں، تے جیڑا ہزاراں میل دور کھڑا ہو کے سونے نو آواز دے وے. اللہ سانو حق دا فیصلہ خود بخود کرن دی توفیق عطا فرمائے.
فرمایا یہ لوگ عقل والے نہیں. وَلَوْ أَنَّهُمْ صَبَرُوا حَتَّى تَخْرُجَ إِلَيْهِمْ لَكَانَ خَيْرًا لَهُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ. اللہ کہتا ہے میرے پیغمبر تینوں حجریاں دے باہر کھڑے ہو کے آوازاں دین والے جے صبر کر لیندے تو اپنی مرضی نال باہر نکلدا. سونے آئے گالے نا واسطے بڑی چنگی سی. واللہ غفور رحیم. انج کرن والے جے ہون بھی میرے کولوں معافی مانگ لین تے میں بخشن والا مہربان. اللہ اکبر. پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذرہ بر گستاخی بھی میرے رب نو وارا نہیں کھاندی. میرے پیغمبر سونے مکیوں مدینے ہجرت کر کے تشریف لے آئے نے. مدینے دے اندر میرے پیغمبر اپنے صحابہ نو جدو واز فرمایا کر دے جدو دین دے احکام سنایا کر دے تے مدینے دے یہودی بھی آ کے میرے پیغمبر دیاں مجلساں میں جب بہ جاندے. صحابہ کرام دا طریقہ ایسی جدو میرے پیغمبر سونے واز فرمایا کر دے تے جدو کسے صحابی نو گل دی سمجھ نہ آؤندی دور بیٹھن دی وجہ تو میرے پیغمبر دی گل صحیح طریقے نال نہ سن پاندے تے اپنی زبان تو کہندے رائنا. اے سونے پیغمبر جی ذرا سانو دوبارہ دسے آجے. رائنا سونیا ذرا دوبارہ ارشاد فرماؤ. یہ لفظی رائنا دا لفظی معنی ذرا ساڑی رعایت کرو. سونیا ذرا دوبارہ دسو. اللہ اکبر کبیرہ. صحابی کہندے نے رائنا سونیا ذرا ساڑی رعایت فرمایا جے. ہن یہودی تے ظالم نے اے تے اگے بڑے بے وقوف نے اے تے اگے بڑی چول نسل ہے. اللہ اکبر. صحابہ نے جدو رائنا آکھیا اینا یہودیاں نو موقع مل گیا. اینا نے رائنا دا جڑا عین ہے اس عین نو تھوڑا جا لمبا کر کے رائنا کہنا شروع کر دیتا. کی مطلب ہے اوہ ساڑھیا بکریاں دیا چھیڑوا. صحابہ کہنے نے رائنا اے کہنے رائنا اے ساڑھے چرواہے محمد. استغفر اللہ. میرے سونے پیغمبر دی گستاخی کیتی. ہن رب ذوالجلال والاکرام کی فرماندے نے. اللہ فرماندے نے یا ایوہ الذین آمنوا لا تقولوا رائنا وقولوا انظرنا واسمعوا وللکافرین عذاب علیم. اللہ کہندے نے ایمان والے ہو لا تقولوا رائنا. آج تو بعد میرے پیغمبر نو رائنا نہ آکھیا جے. رائنا اللہ کیوں اے دا معنی ہے ذرا ساڑی رعایت فرماؤ. سانو گل دوبارہ ارشاد فرما دیو. اللہ گل کیا ہے؟ اللہ فرما دینے کوئی شک نہیں الفاظ بڑے اچھے نے. کوئی شک نہیں الفاظ بڑے موزون نے. کوئی شک نہیں الفاظ بڑے جچے تلے نے. کوئی شک نہیں الفاظ بڑے حسین و جمیل نے. پر اے میرے پیغمبر دیو یارو لا تقولوا رائنا. میرے پیغمبر نو رائنا نہ آکھیا جے کیونکہ تواڈے رائنا والوں ویکھ کے انہاں یہودیاں نے ایسے جملے بنا لینے کہ جڑے جملے میرے پیغمبر دی گستاخی والے نے. رائنا نہ آکھیا کرو. ایسا ایک لفظ بھی ہوئے جدے وچوں میرے سونے پیغمبر دی گستاخی نکل دی ہوئے تے میں رب نو وارا کھاندا ہی نہیں.
اللہ پھر کی آکھیے؟ فرمایا لا تقولوا رائنا، رائنا نہ آکھیا جے، وقول انظرنا، انظرنا آکھ لیا کرو۔ کی آکھ لیا کرو؟ انظرنا، ساڑھے وال ویکھیا جے، انظر ساڑھے وال، انظر ذرا ویکھیا جے، نا ساڑھے وال، انظر نہ آکھ لیا کرو، رائنا نہ آکھیا کرو، کیونکہ سونے پیغمبر مینو سب تو زیادہ محبوب نے تے اپنے یار دا گستاخ مینو بڑا پیڑا لگدا ہے۔ سڑ جائے زبان اوس گستاخ نکارے دی۔ میرا دل چاہتا ہے میں اس شعر دا کچھ پس منظر تو انہوں سناواں۔ شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ، اور اے اعزاز دی گل ہے کہ میں اے جڑی گل سنان لگا ہے میں خود کول بہ کے انہاں دے منہ سنی۔ میاں بیوی سن، ایک کالج دے اندر ملازم، تے جمعے دا ٹائم ہویا، کالجوں انہاں نوں چھٹی ہوئی تے رستے دے اندر آئی ساڈی مسجد، شیخ القرآن والی مسجد شیخ پورے والی۔ میاں صاحب کہیں دے نے میں ذرا ایتھے جمعہ پڑھ لاں، بیوی آندھی ہے نا نا ایتھے جمعہ نہ پڑھی، ایک گستاخاں دی مسیت ہے، ایک کی دی مسیت ہے تے ایتھے جمعہ نہ پڑھی۔ وہ آندھا اللہ والی ہے میرا ٹائم پیا جاندہ ہے، جے میں توڑ کر گیا تے میرے کو جمعہ نہیں پڑھیا جانا کدرے بھی، میں نو ایتھے جمعہ پڑھ لین دے۔ آندھی اچھا پھر تو پڑھ لے، میں نہیں ہو جانا مسیتے۔ وہ باہر کسے دکان دا تھڑا سی، وہ بی بی اس دکان دے تھڑے تے بہ گئی، او خامد صاحب جمعہ پڑھن واسطے شیخ القرآن رحمت اللہ علیہ دے پیچھے بیٹھ گئے، مسجد دے اندر بیٹھ گئے۔ شیخ صاحب فرماندے نے اتفاق ایسا سی، مینوں کی پتا سی یہ میرے پیچھے جمعہ پڑھن آئے نے یا اے نہ آنا ہے، فرماندے نے مینوں نہیں سی پتا، اتفاق ایسا بنیا کہ او بی بی باہر تھڑے تے بیٹھی ہے، بندہ بہ کے اندر جمعہ پڑھ رہا ہے تے میں اس جمعے چ پڑھ دیتا۔ سڑ جائے زبان اوس گستاخ نکارے دی، کرے توہینہ جیڑا جگاں دے لاڑے دی۔ سڑ جائے زبان اوس گستاخ نکارے دی، کر دے توہین جیڑا جگاں دے لاڑے دی۔ لعنت تمام اس تے رب جبارے دی، ٹوئی نہ ملسو جگوں اوترائی جامنا، پیر حقانی دسے خواب سہاونا۔ مولانا کہیں دن میں شعر پڑھے، جمعہ پڑھ کے دوویں میاں بیوی گھر چلے گئے۔ اگلا جمعہ آیا، پھر انہوں نے اتھوں کالجوں چھٹی ہوئی تے میاں جڑا ہے نا میاں وہ کہیں دا اسی کالجوں باہر نکل کے موٹر سائیکل تے بہن لگے تے بہن تو پہلے ہی میری بیوی آندھی ہے چلو پھر آج اتھے ہی جمعہ پڑھا بھی۔ اللہ اکبر۔ اے انداز میں نو شیخ صاحب دا آج بھی یاد ہے، اور جدوں میں یاد کرنا دل دیاں تیواں چو دعاواں نکل دیاں نے کہ اللہ انہاں تے اپنیاں بے شمار رحمتاں نازل فرما۔ کی کہیں دی ہے بی بی چلو پھر آج اتھی جمعہ پڑھا بھی۔ اللہ اکبر کبیرہ۔ تو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی گستاخی رب نو وارا نہیں کھاندی، کی آکھیا لا تقولوا رائنا وقولوا انظرنا، رائنا نہ آکھیا کرو، انظرنا آکھ لیا کرو، واسمعوا سن لو میری گل دھیان نال، وَلِلْكَافِرِينَ عذاب علیم۔ جڑے کافر نے، جڑے میرے پیغمبر دے گستاخ نے، اللہ فرما دے نے انہاں واسطے بڑا دردناک عذاب میں تیار کیتا ہویا ہے۔ اللہ اکبر۔
میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو مکے والے ایک دن کٹھے ہو کے نا سارے ہی تے کی کہیں نے قرآن کریم نے نقشہ کھچیا ہے 14واں پارہ ہے کی کہیں نے وَقَالُوا يَا أَيُّهَا الَّذِي نُزِّلَ عَلَيْهِ الذِّكْرُ إِنَّكَ سارے کٹھے ہو کے کہیں نے اے او بندیا جڑا کہنا ہے میرے تے قرآن نازل ہوندہ ہے یا ایوہ الذی نزل علیہ الذکر اے او بندیا جڑا کہنا ہے میرے تے رب والوں قرآن نازل ہوندہ ہے انکا لمجنون اسی تے تینوں دیوانہ سمجھنے استغفر اللہ اے قرآن شران کوئی نہیں آؤں اسی تے تینوں دیوانہ سمجھنے لو ما تاتینا بالملائکۃ ان کنت من الصادقین وما ننزل الملائکۃ الا بالحق وما كانوا اذا منذرین کی آندھنے جدوں تک فرشتیاں تھلے نہ لے ہمیں ساڑھے سامنے تے اونی دیر تک اسی تینوں نعوذ باللہ مجنون سمجھنے اللہ ذوالجلال والاکرام نے ہن انہاں دی گل دا جواب دیتا ایک ہی آندے نے انکا لمجنون اسی نعوذ باللہ تینوں پاگل سمجھنے اللہ فرماندے نے نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق اللہ کہندہ ہے کہندے نے مجنون تے میں کہنا وانون اس نون دے دو معنی مفسرین کرام نے کیتے نے ایک تے نون جڑا حرف ہوندہ ہے حروف تہجی وچ لام میم تے نون ایک تے او ہے جویں حروف مقطعات ہوندے نے قرآن دے شروع وچ الف لام میم الف لام را الف لام میم صاد کاف ہا یا عین صاد تا ہا تا سین یا سین جویں اے حروف مقطعات نے صورتاں دے شروع وچ اس طرح اے بھی ایک حرف ہے نون اور دوسرا معنی ایک کیتا ہے کہ نون عربی وچ مچھلی نو بھی کہندے نون یونس علیہ السلام دے بارے اللہ نے فرمایا نا زنون مچھلی والا او میرا پیغمبر جڑا مچھی دے پیٹ وچ گیا سی اللہ نے اس نسبت نال سونے یونس پیغمبر دا نا ہی مچھی والا رکھ دیتا ہے پچھلے جمعے میں دسیا اللہ جو کہہ لوے انہوں حق ہے او خالق ہے او مالک ہے تو دوسرا معنی یہ کیتا کہ اللہ نے اتھے مچھی دی قسم اٹھائی نون مینو مچھلی دی قسم والقلم وما یسطرون مینو قلم دی قسم ہے تے جڑے قلم نال جو لکھ دینے مینو دی بھی قسم ہے ما انت بنعمت ربک بمجنون اے میرے پیغمبر سونیا تیرے تے میری نعمتیں نیاں نے تیرے تے میرے فضل اینے نے تیرے تے میرے کرم اینے نے اے میرے پیغمبر سونیا میرے کرم نال تو دیوانہ ہے ہی نہیں
मा अंत बिनेमत रब्बिका बिमजनून। ऐ मेरे पैगंबर सोनिया तू दीवाना नहीं। वा इन्ना लका लअजरन गैर ममनून। दीवाने जेड़े हुंदे ने ओ ते राह जांदियां नूं वट्टे मारदे ने, ओ ते राह जांदियां नूं गालां कढ़दे ने, ओ ते राह जांदियां ते गंदे पानी दियां छिट्टां पांदे ने। ऐ मेरे पैगंबर सोनिया तू दीवाना नहीं। मा अंता बिनेमत रब्बिका बिमजनून। व इन्ना लका लअजरन गैर ममनून। ऐ मेरे पैगंबर मैं ते तेरे वास्ते ना अजर रखिया होया है, दुनिया दी कोई ताकत उस अजर नूं गिन नहीं सकती। व इन्नका लअला खुलुकिन अज़ीम। उंज ते मेरा हर पैगंबर अखलाक वाला है, पर सोनिया जिवें दा तेरा अखलाक है उंज दा अखलाक ते किसे नबी दा भी नहीं। अल्लाहु अकबर। मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा सब तो पहला और सब तो बड़ा गुस्ताख वो कौन है? कोई बेगाना नहीं, कोई मेरे पाक पैगंबर दा दुश्मन या कोई गैर मेरे पैगंबर दा सब तो पहला और सब तो बड़ा गुस्ताख नहीं, बल्कि सोने पैगंबर दा सक्का चाचा अब्दुल उज़्ज़ा अल मारूफ अबू लहब मेरे पैगंबर दा सब तो पहला गुस्ताख। जिदन मेरे मुस्तफ़ा ने ऐलान नबूवत फरमाया इस जालिम ने उदन ही गुस्ताखी कर सुटी। की आंदा है मेरे पैगंबर सोने ने जदों सारियां नूं सफा पहाड़ी ते बुलाया है, वाकया मुख्तसर करना, मेरे पैगंबर फरमाते ने ओए ला इलाहा इल्लल्लाह पढ़ लो। कूलू ला इलाहा इल्लल्लाह तुफलिहू तमलिकुल अरब वल अजमा। ओए ला इलाहा इल्लल्लाह पढ़ लो, अरबो अजम दे बादशाह बन जाओगे। अल्लाहु अकबर। एक गल सुन के जदों सारे चुप कर गए, अबू लाब लैंदियां पैंदियां ही बोलिया ते कहंदा तब्बन लका या मुहम्मद, तब्बन लका या मुहम्मद अलहाजा जमातना। ऐ मुहम्मद नऊज़ु बिल्लाह तेरे हाथ टुट जान। अलहाजा जमातना, क्या सानू इस काम वास्ते बुलाया सही? क्या सानू इस काम वास्ते कट्ठियां कीता सही? अल्लाहु अकबर कबीरा। अल्लाह तेरा पैगंबर अजे दुनिया ते आया नहीं, बाप पहला ही जुदाइयां दे के चला गया है। अल्लाह तेरा पैगंबर दुनिया ते आया है अजे 6 सालां दा होया है ते मां भी जुदाइयां दे गई। अजे 8 सालां दा होया है दादा अब्दुल मुत्तलिब भी जुदाइयां दे के चला गया। अल्लाह सोनिया मेरे पैगंबर नूं तू हकीकी भाई ते अता कीता कोई नहीं। अल्लाह मां जम्मी भैन ते मेरे पैगंबर नूं दिती कोई नहीं हो। अल्लाह सोनिया ये मक्के वाले मेरे पैगंबर दा दिल दुखांदे ने, होर ते होर रह गए। चाचा मेरे पैगंबर दा दिल दुखा गया है। अल्लाह अबू लाहब ने मेरे पैगंबर नूं बददुआ दिती है। बाप हुंदा मैदान में आ जांदा, भावें सक्का भरा ही क्यों नहीं फिर भी बदला लैके वखांदा। तेरे पैगंबर दी मां हुंदी मैदान में आ जांदी, मां जम्मिया वीर हुंदा मैदान में आ जांदा। अल्लाह अजे ते तेरे पैगंबर नाल जमात भी कोई नहीं, अल्लाह साथ भी कोई नहीं, वोटर ते सपोर्टर भी कोई नहीं। अल्लाह हुण जवाब कौन देवेगा? अल्लाह कहंदा है किसे दा जवाब ओदा बाप देंदा है, किसे दा दिफा ओदी मां कर दिए, किसे दा दिफा ओदे मां जम्मे वीर करदे ने। अपने पैगंबर दा दिफा करन वास्ते अल्लाह कहंदा मैदान विच मैं आप आउण लगा वां।
کی ہویا جے کوئی بھی نہیں؟ اللہ فرماتا ہے میں آپ آیا۔ اللہ کی جواب ہے؟ فرمایا سن لو، تبت یدا ابی لہب و تب، آؤندی جے نا سورت، اللہ اکبر، تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد۔ کی کہیں دا اللہ؟ تبت یدا ابی لہب و تب، انہیں ایک واری آکھیا تبن لکا یا محمد، تیرے ہاتھ ٹوٹ جان۔ اللہ نے دو وارا عید شروع بھی اتھوں ہی کی تھی، عید مکائی بھی اتھوں ہی۔ تبت یدا ابی لہب و تب، میرے پیغمبر نو دو واری آکھیائی اوے ابو لہب میں دو واری کہنا ہوئے تو دو واری تباہ ہوئے، تیرے دو وارا ہاتھ ٹوٹن۔ جویں ساڑیاں پہنا بول دیاں نے نا وے تو ٹوٹ کے مرے، یہ تے خیر نال اپنے بالا نو آندیاں نے نا، پہلا مانگ مانگ کے لیندیاں نے، پھر رب نے دے دیتا، پھر آندیے تو ٹوٹ کے مرے۔ اصل ہے رب نو للکار دیاں نے، ربا کیوں دیتا ہی؟ اللہ اکبر کبیرہ۔ تے جے رب دا قانون ہوندا نا موقع تے گرفت کرن دا، رب دی تونوں پھڑ دا، مانگ دی کیوں سے پہلا؟ تو اے ترجمہ انج سمجھ لو، اللہ نے ابو لہب تے بارے انج فرمایا ٹوٹ کے مرے ہو تو میرے پیغمبر دیا گستاخا۔ تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب۔ اللہ کہندا ہے انہیں جنہ مال کمایا وہ مال سارے دا سارا اے دے کم نہیں آیا۔ سیصلی نارا ذات لہب، اللہ فرمان دینے اے ابو لہب دا نام تے عبدالعزائے، اے دی ماں نے دا نام ابو لہب رکھیا ہے۔ کیوں رکھیا ہے؟ لہب دا مانا ہوندا شولا، اے دا چہرہ سونیا ہون دی وجہ تو انج پخدا سی جی میں شولا۔ اے دی ماں نے دا نام ابو لہب رکھ دیتا ہے، اے شولیاں دا باپ ہے۔ اللہ کہندا ہے سیصلی نارا ذات لہب، اینو میرے کولا لین دیو۔ اے جیڑا شولیاں دا پیو ہے، مینوں بھی رب کنے آکھنا ہے جے مینوں شولیاں دے حوالے نہ کیتا۔ سیصلی نارا ذات لہب، انہوں آگ وچ میں داخل کرانگا۔ اللہ اکبر کبیرہ۔ سیرت نگارہ نے لکھے آئے اس ابو لہب نو تاؤن دا ایک پھوڑا نکلے آئے، وہ پھوڑا پورے جسم دے اندر سرایت کر کے آئے، انہوں اچھوت دی مرض لگ گئی ہے۔ لوگ دے تو ڈر دینے جے اسی دے قریب گئے تے ہو سکتا سانوں یہ بیماری نہ لگ جائے۔ اللہ اکبر۔ پورے جسم دے اندر بیماری تاؤن دی پھیل گئی، اسے بیماری نہ ابو لہب مرے آئے۔ اللہ اکبر کبیرہ۔ اے دیا پتران انہوں اپنے ہتھیں دفن بھی نہیں کیتا، کرائے دے حبشی منگوائے نے۔ اوے حبشیو اینے پیسے ساڑھے کولو لے آجے، ساڑھے ابے دا کوئی انہوں کے دے بلے لا جاؤ۔ اللہ اکبر۔ پھر وہ کرائے تے جڑے حبشی آئے نے اونا بھی ہتھانالے نو قبر وچ نہیں سٹیا، جیویں گیند نو بلا ماری دائے ایسے طرح انہوں ٹپے مار مار کے ٹوئے وچ سٹے آئے تے او تو مٹی پا دیتی ہے۔ یہ ہے گستاخ رسول دا انجام۔ پاویں سونے دا چاچا ہے، پاویں سونے دا سکا چاچا ہے، ابو لہب بن عبد المطلب۔ اللہ اکبر۔
یہ ہے تے اگے ایدی بیوی دا نام سی اُمّے جمیل. کی نام سی؟ اُمّے جمیل. تے بی بی بڑی ذلیل. اللہ اکبر کبیرہ. ایدہ کام کی سی، ایدہ کاروبار کی سی، ایدہ شغل کی سی، ایدی ہابی مشغلہ کی سی. روز گھروں نکل جاندی ہے، سارا شہر گا کے آندی ہے تے سارے شہر وچوں کنڈے کٹھے کر کے لے آندی ہے تے آ کے اوتھے وچھا دیندی ہے جتھوں میرے پیر سونے نے لنگنا ہوندا ہے. اس رستے وچ کنڈے وچھا دیندی ہے. اللہ کہندا میں اس سورۃ اللہب دے اندر ایدی بیوی دا وی نال ہی کنڈا کڈن لگا. اللہ کیویں؟ اللہ فرماندے نے وَامْرَأَتُهُ حَمَّالَةَ الْحَطَبِ فِي جِیدِہَا حَبْلٌ مِّن مَّسَدٍ. اللہ کہندا ہے ایدی بیوی جیڑی رسی جیڑی لکڑیاں اٹھان والی ہے. اللہ اکبر کبیرہ. مورخین نے لکھیا ہے انہیں اسی طرح خاردار جھاڑیاں، خاردار پتے پودے ایک گنڈڑی دے اندر پائے ہوئے نے. اس گٹھڑی نو اپنے سر تے اٹھایا ہویا ہے. اس نیت تے آ رہی ہے کہ میں سونے پیغمبر دے راہ وچ وچھاواں گی، محمد نو کنڈے چبن گے. اللہ اکبر کبیرہ. اور رسی جڑی انہیں سر تے پائی ہوئی ہے او گٹھی ایک دم دے سر تو تلکی، اس گٹھی دا سرائے دے گلے وچ پہ گیا. اللہ فرماندے نے فی جیدہا حبل من مسد. اللہ فرماندے نے مینوں وی رب کنے کہنا ہے جے اُمّے جمیل میں تینوں رسیاں دے کوٹو دے دے کے نہ ماریا تے. اللہ اکبر. او گنڈ او رسی او جڑی اس کپڑے دی گٹھی دی تنی سی نا او ہوئی دے گلے وچ اڑی، اینو پھا آیا تے مر گئی. اللہ اکبر. اے میرے مصطفیٰ دی چاچی جے. اور ابتدائی گستاخ یہ ہوئی دو نے، ابو لہب اور ابو لہب دی بیوی اُمّے جمیل. اللہ اکبر. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو مجنون کہن والے جڑے سن نا انہاں وچ ایک بندہ سی ولید بن مغیرہ. کی سی بندے دا نام؟ ولید بن مغیرہ. اللہ اکبر. اللہ ذوالجلال والاکرام نے قرآن کریم دی آیت نازل فرمائی اے دے بارے. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے سامنے اس ولید بن مغیرہ دی حقیقت نو کھولیا. اے میرے پیغمبر اے جڑے تینوں مجنون کہندے نے انہاں وچ تے سارے انج دے بندے نے. کنج دے؟ فرمایا وَلَا تُطِعْ كُلَّ حَلَّافٍ مَّهِينٍ حَمَّازٍ مَّشَّاءٍ بِنَمِيمٍ مَّنَّاعٍ لِّلْخَيْرِ مُعْتَدٍ عَظِيمٍ عُتُلٍّ بَعْدَ ذَلِكَ زَنِيمٍ أَن كَانَ ذَا مَالٍ وَبَنِينَ إِذَا تُتْلَى عَلَيْهِ آيَاتُنَا قَالَ أَسَاطِيرُ الْأَوَّلِينَ. اللہ فرماندے نے اے میرے پیغمبر سوڑیا اے تے انجدہ بندہ ولید بن مغیرہ. وَلَا تُطِعْ كُلَّ حَلَّافٍ مَّهِينٍ. اے میرے پیغمبر اے تے بڑا جھوٹیاں قسماں چکن والا ہے، اے تے بڑا ذلیل ہے. حماز مشاء بنمیم
اے ولید بن مغیرہ بڑا ہی چغل خور ہے. اللہ اکبر. مناع للخیر, اے لوکانوں نیکی تو روک دائے. معتد عصیم, اے آپ بھی حدوں گزرن والا ہے, اے آپ بھی بڑا گناہگار ہے. اتلم بعد ذالک زنیم, اے میرے پیغمبر سونیا اس ولید بن مغیرہ دی گل تو پریشان کیوں ہوندے ہو؟ یہ تے اپنے پیو دا ہی نہیں. او ترجمہ بھی صحیح ہے, او ترجمہ حافظ عبدالرؤف یزدانی والا. اللہ اکبر. ہے او ترجمہ بالکل, کوئی اس ترجمے دے اندر شک نہیں, لیکن مینوں وہ لفظ زیب نہیں دیندے کہ میں بولا. او تے پھر او ہوئے نا. اللہ اکبر. اتلم بعد ذالک زنیم, اے تے اپنے پیو دا ہی نہیں, ہے ولد الزنا ہے. ولید بن مغیرہ دے کنہ تک گل پہنچی. اللہ اکبر. تے اے دے کنہ تک گل پہنچی, قرآن نے تینوں ولد الزنا آکھیا ہے. اس ولید بن مغیرہ نے تلوار پھڑ لئی, دوڑ کے اپنی اماں کول گیا ہے. تے جا کے کہیں دے اماں جی, جیڑا بندہ جنہیں اپنی نبوت دا دعویٰ کیتا ہے, جیڑا عبداللہ دا بیٹا ہے, جیڑا عبدالمطلب دا پوتا ہے, جدا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم. اماں او دے تے جیڑی کتاب نازل ہوندی ہے, اونے مینوں اللہ اکبر, اونے مینوں ولد الزنا کیا ہے. اللہ اکبر. اماں مینوں دسنا اونے صحیح آکھیا کہ غلط آکھیا ہے, کیونکہ اس محمد نو اسی آپ صادق کہنے ہاں, اس محمد نو اسی آپ امین کہنے ہاں. اماں مینوں دسنا اے گل سچی ہے کہ نہیں؟ اس ولید دی ماں کہندی ہے, وے ولید بن مغیرہ سن لے, 18 سال ہو گئے سن تیرے باپ نال شادی ہوئی نو, ہر شے وافر سی, مال بھی وافر سی, دولتاں بھی وافر سن, پر اللہ نے اولاد کوئی نہیں سی دیتی. ساڈی اولاد کوئی نہیں سی, نہ دھی سی تے نہ پتر سی. 18 سال بعد میں ایک چھیڑو نال منہ کالا کیتا تے وچوں تو پیدا ہوئے. اللہ اکبر کبیرہ. میں کہنا سونے پیغمبر دی گستاخی کرن والا اللہ دی گرفت تو دنیا تو بچ کیویں سکتا ہے؟ اے ولید ابن مغیرہ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا گستاخ ہے. اللہ نے ساری کہانی میرے پیغمبر نو سنا دیتی کہ اے میرے پیغمبر ہے تے اپنے باپ دا ہی نہیں, ان کان ذا مال و بنین, اے میرے پیغمبر اس ولید نو میں مال بھی وافر دیتا ہے, انہوں میں پتر بھی بڑے دیتے نے, اہل و عیال والوں بھی بڑی وسعت والا ہے, مال والوں بھی بڑی وسعت والا ہے. پر دا وطیرہ کیا ہے, اے دی عادت کی ہے, اذا تتلا علیہ آیاتنا کالا ساتیر الاولین. اے میرے پیغمبر جدوں اے دے سامنے قرآن دیاں ایتاں تلاوت کیتیاں جاندیاں نے, اے میرے نبی اے کہندا اے اے کوئی سچ نہیں, اے تے پہلیاں لوکاں دے قصے نے. اللہ کہندا سناسمہ علی الخرطوم, تسی اے میرے پیغمبر پریشان نہ ہوو, اے ان قریب اسی دی پشت تے داغ دیاں گے. اے ہے ولید بن مغیرہ گستاخ رسول, اور اے ہے اس دا انجام. اعلان نبوت تو پہلے جدو میرے پیغمبر سونے نے نبوت دا اعلان اجے نہیں فرمایا, میرے پیغمبر سونے نے اپنیاں 2 بیٹیاں دا نکاح ابو لہب دے 2 بیٹیاں نال فرمایا ہے, عتبہ تے عتیبہ. شیبہ ہور سی کھچ,
اے اتبا تے اتیبہ، ابو لہب دے دو بیٹے، وڈا اتبا چھوٹا اتیبہ، اللہ اکبر۔ اینا دوہاں نال میرے پیغمبر نے اپنیاں اونا دو بیٹیاں دے نکاح کیتے جیڑیاں پھر بعد حضرت عثمان دیاں بیویاں بنیاں، یعنی سیدہ رقیہ اور سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہما۔ اللہ اکبر کبیرہ۔ ابو لہب دیاں دو بیٹیاں نال میرے پیغمبر سونے نے اپنیاں بیٹیاں دا نکاح کر دیتا ہے۔ نکاح تے ہو گیا پر اجے رخصتی کوئی نہیں ہوئی۔ میرے پیغمبر سونے نے اعلان نبوت فرما دیتا ہے، آپ نے اللہ دی توحید دا تے اپنی رسالت دا ڈنکا بجانا شروع کر دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ابو لہب نے اپنے دوہاں پترانوں بلایا ہے، اوے اتبا میری گل سنے نا، اوے اتیبہ میری گل سنے نا۔ جی ابا جی کی حکم ہے؟ آخے میرے پتر تسی تاؤ جے محمد دے منہ تے جا کے او دیاں تیاں نو طلاقاں دے کے آؤ۔ اللہ اکبر کبیرہ۔ دعا کریا کرو کسے دشمن دی تھی دے گھر بھی یہ ہو جا سنیا نہ آوے، کسے دشمن دی بیٹی دے گھر بھی یہ ہو جا پیغام نہ آوے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پتر تسی تاؤ جے محمد دے منہ تے جا کے او دیاں تیاں نو طلاقاں دے کے آؤ۔ اس محمد دا دل دکھے، او پریشان ہوئے، میں تاں تو انو اپنا بیٹا مناں گا، میں تاں تو انو اپنا نطفہ مناں گا، تاں تسی میرے تخمو جے میرے آنکھیں لگو تے۔ اللہ اکبر کبیرہ۔ اے اتبا تے اتیبہ دوویں بھرا گئے نے، میرے پیغمبر سونے دے گھر دے دروازے تے کھڑے نے تے کی کہیں دے نے، اے محمد صلی اللہ علیہ وسلم رکھ اپنیاں تیاں نو اپنے گھر۔ اللہ اکبر۔ حالانکہ ایک اخان ہے پنجابی دا کہ تیاں ساریاں دیاں سانجیاں ہوندیاں، تیاں ساریاں دیاں ہے نا گل اس طرح، لیکن میں کہنا میرے پیغمبر دا دشمن کڈا کمینہ دشمن ہے۔ کی کہندا ہے؟ رکھ اپنیاں تیاں نو اپنے گھر، سانو نہیں چاہی دیاں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر سونے دا دل زخمی ہے، میرے پیغمبر سونے نے جواب کوئی نہیں دیتا۔ اے اتیبہ جڑا چھوٹا ظالم ہے، اے دے دل دی اگ اجے بھی ٹھنڈی نہیں ہوئی، انہیں کی کیتا ہے؟ میرے پیغمبر سونے وال منہ کر کے تھک سٹ دیندا ہے۔ استغفر اللہ، استغفر اللہ۔ اینا ساریاں گستاخاں تے اللہ دی لعنت، جنہیں میرے پیغمبر دے گستاخ نے ساریاں تے اللہ دی پھٹکار ظالمہ تے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر سونے وال تھکدا ہے، میرے پیغمبر سونے نے جواب تے پھر بھی کوئی نہیں دیتا، لیکن میرے پیغمبر دیاں آنکھاں چوں آنسو ضرور آئے نے۔ یار ذرا اندازہ تے کرو نا، او محمد سونا صلی اللہ علیہ وسلم جڑا طائف دے اندر پتھر کھا کے نہیں رویا، جڑا اپنے رستے وچ کنڈے سٹوا کے سونا نہیں رویا، جسم تے گندا اونٹنی دا گوشت سٹیا گیا ہے، وہ سونا ادو نہیں رویا، پر اج تیاں دی گل آئیے تے سونے دے جذبات مجروح ہو گئے نے۔ اللہ اکبر۔ ایویں تے نہیں کہیں دے ماپیاں نو تیاں دے دکھ ویلے تو پہلے ہی بڑھیاں کر دیندے نے، بیٹیاں دے دکھ ماپیاں نو ویلیوں پہلے ہی بڑھیاں کر چھڑ دینے۔ اللہ اکبر کبیرہ۔ آپ نو ایک پاسے اس ظالم دی اس گندی حرکت دا دکھ ہے جیڑا میرے پیغمبر وال تھکے آئے، اور دوسرا میرے پیغمبر نو جڑیاں بیٹیاں نو طلاقاں ملیاں نے او دا صدمہ ہے۔ میرے آقا رو پے اور آپ دی زبان وچوں الفاظ نکلے، آپ فرماندے نے اللہ
سلط علیہ قلبم من کلابکا، اللہ سونیا جننے کتے تو پیدا کیتے نے اونا کتیاں وچوں کوئی کتا ہی یہ دے تے مسلط کر دے۔ اللہ اکبر۔ اے ایک باپ دے ٹوٹے ہوئے مجروح دل وچوں بیٹیاں دی محبت چے الفاظ نکلے، اور اندازہ کرو پھر باپ بھی یوں ہوئے جڑا سارے جہانہ دا سردار ہے، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ سونیاں کوئی اپنے کتیاں وچوں ایک کتا ہی دے تے مسلط کر دے، اے حرکت غلیظ کر کے اپنے گھر جاندا ہے، جا کے اپنے ابے نو کہندا ہے ابا جی اسی چول مار آئے ہاں، اسی محمد دیاں تھیاں نو طلاقاں وی دے آئے ہاں، بلکہ میں تے دے نالوں ود کے ایک کام کیتا ہے، او دے وال منہ کر کے تھکے آئے، پر ابا جی مینوں ایک گل دا تڑکو لگا ہویا ہے، اس سونے وال جدوں میں تھکیا سی اونے مینوں بد دعا دیتی سی کہ اللہ تیرے تے اپنے کتیاں وچوں کوئی کتا مسلط کر دے وے۔ اللہ اکبر کبیرہ۔ اے ابا جی مینوں یقین ہے انہیں جو آکھیا ہے میرے نال ہو کے ہی روے گا۔ ابا جی ہن اے تو کیویں بچیا جا سکتا ہے؟ ایدہ پروگرام بن گیا ایک تجارتی قافلے نال کاروباری سلسلے وچ ملک شام جان دا، اتیبہ دا ملک شام جان دا پروگرام بنیا۔ ہن ایدے نال دے جڑے نے اونا سارے انو ابو لہب نے بلایا اور کی کہندا ہے اے میرے بیٹے اتیبہ دے او ساتھیو انج کرے آجے جدو رات پوے گی جتھے رات نو پڑاؤ ڈالو گے جتھے رات نو قیام کرو گے اتھے جدو سون لگو گے اپنی ترتیب اس طرح بنایا جے اللہ اکبر کبیرہ ارلے پاسے آپ لیٹے آجے اور نال ایک سامان دی اچھی ساری گنڈ بنا کے رکھ دے آجے اور اس گنڈ دے پرلے پاسے میرے بیٹے اتیبہ نو سوایا جے پھر سامان دی اچھی ساری گنڈ بنا کے رکھ دے آجے میرے بیٹے اتیبہ دی سیکیورٹی کرے آجے اے دی سیفٹی کرے آجے محمد نے انہوں بد دعا دیتی ہے میں نو بھی خطرہ لاحق ہو گیا ہے کہ تے جو سونے نے آکھیا او ہوئیے دے نال ہوئی نہ جائے۔ اللہ اکبر کبیرہ ایک قافلے دے نال گیا ہے رات پہ گئی اینا سون دا پروگرام بنایا ہے اینا پہلے آلے دوالے اپنے بسترے لگا دیتے نے پھر سامان دیاں اچھیاں ساریاں گٹھڑیاں بنا کے رکھ دیتیاں نے درمیان دے اندر اینا نے اتیبہ نو لٹا دیتا ہے اے سو گئے ادھروں اللہ نے ایک شیر نو بھیجیا شیر دی ڈیوٹی لگی کی دی معلوم ہوندہ ہے اللہ نو نوکران دی کمی کیوں بھئی اللہ نو ملازمہ دی کمی ہے کوئی او جیڑا نمرود نو مچھر دے ہتھوں مروا سکتا ہے تے ابابیلہ دے ہتھوں ہاتھیاں نو مروا سکتا ہے انہوں ملازمہ دی کا دی کمی ہے متے کوئی آکھے جی میں تے اللہ واسطے کچھ نہیں کردہ تے مر پران تے انہوں تیری کا دی پرواہ ہے۔ اللہ اکبر۔ اللہ ذوالجلال والاکرام نے شیر دی ڈیوٹی لگائی وہ شیر آیا آگے ایک ایک دا منہ سونگ دائے میں کہیں نہ وہاں انہیں ایک دا منہ سونگیا ہوئے گا یہ میرا تصور ہے متے آکھو حدیثے چے لفظ وکھاؤ جی انہیں شیر نے ایک بندے دا منہ سونگیا ہوئے گا آندہ ہوئے گا اے دے منہ وچوں شرک دی بوتے آندی ہے پر نبی سونے دی گستاخی دی بدبو نہیں آندی دوجے دا منہ سونگیا پھر تیسرے دا منہ سونگیا ہے اتیبہ جیڑا شیر دا مطلوبہ سی انہوں او نہیں ملیا
اخیروں نے بندیاں تو چھلانگ لگائی ہے، پھر وہ سامان دی گٹھڑیاں دے اتے چڑھ گیا ہے، پھر انہیں عتیبہ نو لبیا ہے۔ اللہ اکبر کبیرہ، عتیبہ نو چیرنا شروع کیتا ہے، عتیبہ نو پھاڑنا اس شیر نے شروع کیتا ہے۔ اونی دیر تک وہ شیر گیا نہیں جنی دیر تک وہ دا تکا بوٹی نہیں کر کے رکھ دیتا۔ اے ہے گستاخ رسول کا انجام، اے ہے گستاخ رسول کی سزا۔ اللہ فرماندہ ہے ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون ولو انہم صبروا حتی تخرج الیہم لکان خیرا لہم واللہ غفور الرحیم۔ اگر کوئی گستاخ رسول دا جنازہ پڑھ بھی دیندہ ہے، کیوں بھائی؟ محبت چاہ کے، پیار میں چاہ کے، اگر کوئی گستاخ رسول دا جنازہ پڑھ بھی لیندہ ہے، سوال پیدا ہوندہ ہے کیا او دے جنازہ پڑھن نال او بخشیا جاندہ ہے؟ میں کہنا گستاخ رسول ہوئے تے جنازہ پڑھان والے آپ رسول اللہ ہون، او پھر بھی نہیں بخشیا جاندہ۔ گستاخ رسول ہوئے جنازہ پڑھان والے میرے مصطفیٰ آپ ہی ہون، پھر بھی وہ بخشیا نہیں جاندہ۔ اے جڑا مدینے وچ رہندہ ہے، نام اس دا عبداللہ بن ابی ہے، رئیس المنافقین ہے، اور میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جو جمعہ پڑھان واسطے تشریف لے ہوندے نے نا، انج کرسی نو سمجھو نا ممبر ہے، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہوندے تے انج آ کے ممبر دے پھڑ کے نا بازو تو تے اعلان کردہ لوکو اے جڑا بندہ تواڈے سامنے واز کرن لگا ہے نا، اے دیاں گلاں نو چٹھلایا جے نا، اے عام بندہ نہیں ہے، اللہ دے سچے نبی محمد الرسول اللہ نے صلی اللہ علیہ وسلم۔ لیکن اوپروں کہندہ صرف زبان تو، وچوں ادھر رویہ کی ہے، وچوں رویہ اے وے کہندہ ہے اوے میرے ساتھیوں منافقو فکر نہ کرو، اسی عزت آلے ہاں تے محمد تے وہ دے سارے ساتھی ذلیل نے۔ استغفر اللہ، معاذ اللہ ثم معاذ اللہ۔ ایک جنگ دے اندر کتے اگے پیچھے ہوندیاں ایک کمبل گم ہو گیا، اگے پیچھے ہو گیا، تے ایک ہی آندہ ہے ایک کمبل جڑا ہے نا گم نہیں ہویا، اے ذرا سونا سی تے سونا ویکھ کے محمد نے آپ ہی کتے لکا لیا۔ اللہ اکبر۔ سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ تے تومتا لان والا میرے مصطفیٰ نو ایمی بلا وجہ پریشان کرن والا ہے ظالم بے ایمان عبداللہ ابن ابی بن سلول، اللہ اکبر کبیرہ۔ لیکن فوت ہون لگیا نا اپنے پتر عبداللہ نو بلائے سو، آپ بھی عبداللہ ہے تے پتر دا نام ہی عبداللہ ہے، آپ بھی عبداللہ ہے تے پتر دا نام ہی، پر آپ رئیس المنافقین ہیں تے پتر صحابی رسول ہے۔ اللہ اکبر۔ اگے پتر گالے وے کہ دنیا جان دیئے کہ تیرے نبی دا میرے نال ود کے گستاخ کوئی نہیں، میرے نال ود کے تیرے نبی دا بے ادب ہور کوئی نہیں، پر ہن مینوں لگدا ہے میرا ویڑا آخری آ گیا ہے۔ پتر ایک گل من، اپنے نبی نو جا کے صرف اینا کہہ دے کہ میرا جنازہ پڑھا دے۔ اے عبداللہ آیا ہے، اللہ اکبر۔ عبداللہ بن ابی مر گیا ہے، عبداللہ بیٹا صحابی میرے پیغمبر دی خدمت پہنچے ہے، یا رسول اللہ ابے دا جنازہ پڑھا دے ہو۔ میرے پیغمبر فرماندے نے اوے عبداللہ جے میرے جنازہ پڑھایا تیرا ابا بخشیا جائے تے محمد نو سودا مہنگا کوئی نہیں۔
اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر سونے جنازہ پڑھان واسطے آئے نے، ادھروں حضرت عمر نے میرے پیغمبر نو روکیا، سونے آئے تو آڈا گستاخ ہے، اے منافق ہے، جدی منافقت دا اللہ سونے نے آپ اعلان کیتا ہے، اے تے پرماننٹ منافق ہے، اے تے انٹرنیشنل بین الاقوامی منافق ہے۔ یا رسول اللہ اے دے منافق ہون دے اندر شک کوئی نہیں، اے دا جنازہ نہ پڑھایا جے۔ آپ فرمان دینے ہوئے عمر سونیا جے میرے جنازہ پڑھایا اے جنت جے ٹر جائے تے سانوں کا دا اعتراض ہے۔ میرے پیغمبر سونے آئے، فرمایا اے میرے گلے دی کمیز ہے تے اے دے کفن شامل کرتے، گلے دا کرتا اے دے کفن شامل کیتا گیا۔ پھر میرے پیغمبر جنازے واسطے آئے، میرے پیغمبر نے جنازہ پڑھایا ہے، آپ نے دعاواں کیتیاں ہون گیاں شک نہیں، میرے پیغمبر نے آنسو بھی بہائے ہون گے، اے دے وچ بھی شک کوئی نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ جنازہ پڑھایا ہے، جنازہ پڑھا کے قبرستان دے اندر جا رہنے، اللہ اکبر کبیرہ۔ ادھرو اللہ نے قرآن نازل فرما دیتا ہے، استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم 70 مرتا فلن یغفر اللہ لہم۔ اے میرے پیغمبر اینا واسطے توبہ کریں، بخشش منگے یا نہ منگے، تے جے منگن تے آویں 70 وارا بھی مانگ لویں، اے میرے محبوب سونیا میں انہوں معاف کرنا ہی کوئی نہیں۔ قرآن دی آیت نازل ہوئی، ذرا اندازہ کرو نا، عبداللہ اپنے باپ عبداللہ نو دفن کر رہا ہوئے گا تے میرے پیغمبر دوڑ پہ ہون گے، اس عبداللہ دے دل وچ آئی ہوئے گی گل کہ سونیا ہن جنازہ تے پڑھایا جے، چند منٹاں دا کم رہ گیا ہے، قبر تے کھلو کے دعا بھی کر جاؤ، سونیا جا کتھے رہے ہو، کی منظر ہوئے گا جدو میرے پیغمبر نے فرمایا ہوئے گا اوے عبداللہ میں بھی جا رہا تے تم ہی آ جا، تیرے ابے نو اللہ نے معاف کوئی نہیں ہو کیتا۔ اے عبداللہ میں بھی جا رہا تم ہی آ جا، تیرے باپ نو اللہ نے معاف کو نہیں ہو کیتا۔ اللہ اکبر۔ تھوڑی دیر گزری، اللہ ذوالجلال نے ایک اور حکم نازل کیتا، وَلَا تُصَلِّ عَلَيْهِمْ وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ۔ اے میرے پیغمبر سونیا اینا دا جنازہ بھی نہیں پڑھنا، تے جے اینا وچوں کو مر جائے ایہ جے بندے دی قبر تے توانوں کھڑے ہون دی بھی اجازت نہیں۔ حضرت عمر نے آکھیا سی یا رسول اللہ ویکھیا جے نا، میں توانوں آکھیا سی نا نہ پڑھایا جے جنازہ، اللہ نے آخ دیتا ہے 70 وارا بھی پڑھاؤ تے میں نہیں معاف کرنا۔ میرے آقا فرماندے نے عمر جے اللہ اے آخ دیندہ نا 70 وار پڑھایا تے میں نہیں معاف کرنا، 70 نالوں بہتا پڑھایا پھر میں معاف کر دیاں گا، اے عمر میں 70 نالوں زیادہ وار بھی پڑھان واسطے تیار سا۔ اللہ اکبر۔ معلوم ہوندہ ہے گستاخ رسول دا جنازہ پیغمبر بھی پڑھائے تے او دی معافی کوئی نہیں ہوندی۔ اللہ ذوالجلال والاکرام سانو ساریانو قرآن و سنت تے کما حقہ عمل پیرا ہون دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔